جلدی کر، اوتھے پوری لائن لا دے۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں، میرا بچہ سوہنا سٹیج لانا اے۔ پیسیاں the tension نہیں لینی، پیسے تیری سوچ نالوں وی زیادہ ملسن۔ او زمیندار دی برات آندی پئی اے میرے غریب دے بوہے تے۔ ٹھیک ہو گیا میاں صاحب، سوہنا سٹیج لاساں، تیری سوچ نالوں وی وادھو لاساں دا۔ شاباش، ویری گڈ میرا بچہ۔ ایہو جیہا سٹیج لا، جیہڑے برات والے آون، انہاں دے منہ پٹے رہ جاون، بئی ایہو جیہا سٹیج اسی پوری زندگی چ نہیں ویکھیا۔ او میاں، نواں سامان اے، فینسی قناتاں ہن۔ واہ جی واہ۔ جتھے لانا، اک واری لوکاں دے منہ کھل جاندے۔ بس تے اگاں پچھاں نہ ہو، جدوں دیگاں دے منہ کھلن، اودوں روٹی وی کھا لویں۔ ٹھیک ہو گیا۔ ہاں، ہاں، ہاں۔ پتہ نہیں نائی کتھے رہ گیا، اجے تک آیا نہیں۔ ٹائم اتوں گھٹ اے۔ شابا، شابا، شابا۔ میرے سر دی ساری ریڑھی کڈھی کھلوتا۔ اے نہیں تے ریڑھی لئی آ، ریڑھی اتے بھائی دیگ نوں رکھ لیا۔ ہن توں میری ہک گل سن لے بھائی، آہ وی صحیح ہو گیا، آہ وی صحیح ہو گیا چلھا۔ کیا پیو نوں کتے چائی ونا ایں؟ آئے، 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 میرا پیو نہیں اے، میرا سوہنا پیو کھلوتا، سوہنا سہرا۔ او پیو تاں تیرا میں ہاں پتر، میں تینوں ایہہ پیا آہنا توں کڑچھا لیاونا، توں آہ کی چائی ونا ایں؟ اوئے ابا، کڑچھا اپنا کھڑی گیا تے میں لبھ لبھ تے میں کملا ہو گیا، اس واسطے میں بیلچہ چا تے لیاندا تے جیہڑا پھکا واہوا پوے۔ تے میرا دل کردا ای سر چ ماراں۔ او میری گل سن، بیلچے نال اگر آکھے نہیں میں دیگاں کرینا تے مڑ واپس جاویں چا۔ اوئے ابا، انہاں دا بیلچے والا منہ اے، تاں واسطے واہوا پا دیساں۔ اگاں ٹر، اگاں ٹر۔ شابا، شابا، ہی قنات لا، پچھے چمکاں مارے چمکاں۔ تے ٹھاٹھاں مارے ٹھاٹھاں۔ میں نا دانا بنا دیساں، دانا۔ شابا، واہ میرا بچہ واہ۔ او آ گئی کونیاں دی جوڑی، جیہڑی اج تائیں کسے نہ پھوڑی۔ انہاں دا سر ویکھ لو جیویں پئی اے پکی تے روڑی۔ رکھ ایتھے پت۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ آ گئے نیں۔ او کی ہو گیا ای؟ او تینوں نہیں پتا، او چودھری دی برات آونی اے، تسی اینی لیٹ۔ تہاڈی ساری زندگی بھکھ نہ گئی۔ نائی ایتھوں سیاپدے نیں تہاڈے حرکتاں توں۔ ہور نائی تے بڑے بڑے بادشاہ ہوئے پئے نیں، لیکن وچوں جیہڑا نا نائیاں دے نائی رہ۔ او صبح میں ناشتہ کونی کیتا، ابو نے مینوں ٹائم نال اٹھا لیا۔ او میں کہیا چل گھروڑی پڑھ تے تھوڑا ہی ناشتہ ہی کر لواں۔ اوئے اللہ دیا بندیا، اوئے آ گیا تے جلدی نال کم کر لے میرا بچہ، کھاون پیون the tension نہ لے۔ ہنے میں چاہ بنوا لینا، صبح میں رس منگایا، ہک ٹوپی والا رس پیا، تینوں دینا، رڑک لے تے کم دب کے کر۔ توں وی کھانا رس او؟ او پتر، توں تاں کملیاں مریندا پیا۔ میں ہن ٹوپی والا رس نہیں کھاندا، کیوں میری عمر نہیں اے۔ اینوں کھوا، ایہدی اجے لوی عمر اے، ایہہ کل کل تے رس پچا جاسی۔ او سب کجھ تہانوں ملسی کھاون نوں، تے جلدی نال دیگاں پکاؤ، تے لیکن مزیدار پکانی نیں جیہڑی چیز پکاؤ۔ ٹھیک ہو گیا، توڑا کھٹ پتر ایتھے۔ او لگ لگ، او دور، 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 دور۔ اوئے کدوں آئے نیں، کدے حاجی شیرو تے نہیں آئے نیں نویں نویں؟ او ذرا اتے جا تے کھٹو، ایتھے اگ بالسو، لاڑا آسی۔ او اٹھ دا بچہ ایتھے ہن ساڑو نیں۔ ہن گل سن، سانوں جگہ دس، اساں مڑ اینوں جا کے کریے کم۔ او تے سامنے جا نلکے تے دھو لا تے نال ہی اوتھے جا چہرہ کھٹ۔ آ جا پت، ٹر اگاں۔ ٹر، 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 ٹر۔ آ با۔ ٹر، ٹر، ٹر۔ ایڑے یاب نوں پے گیا میں تاں۔ ہن منہ کیویں مرجھا کے بیٹھی ہوئی ایں؟ کی گل اے؟ ایہدے چ میرا کی قصور اے؟ تیرے بھرا جگے نوں میں بڑا سمجھایا۔ اوندا میرا کوئی جول میل ہے؟ تینوں میں دسیا نا، میں چوپی نوں پیار کرنی، کم سے کم توں تاں میرا ساتھ دے۔ اوہ تاں بھرا اے، اوہنوں تاں میں کجھ کہہ نہیں سکدی، توں بھرجائی ایں، توں تاں میری فیلنگ سمجھ۔ تینوں پتہ، تیرے پچھے کوئی 10 کو واری میں کٹ کھا بیٹھی آں اوہدے کول۔ کی گلاں ہو رہیاں نیں؟ کٹ توں کھا لئی اے؟ آہندی برتن دھو تے میں کہیا بھئی میرے کول نہیں دھوتے، میرے ہتھ تے سٹ لگی۔ نی میری بھین، آ جیہڑا لک چھپ کردی پئی آ، مینوں بڑا سمجھ آندی پئی آ۔ میرے توں لت گت نہ کرو۔ او اللہ میاں دی گاں، تینوں جیہڑی وی گل سدھی سمجھاؤ نا، تینوں پٹھی سمجھ آندی ہیگی اے۔ تیرے بارے کوئی گل نہیں سی ہو رہی، بس کماں the discuss ہو رہی سی۔ تینوں چنگا بھلا پتہ ہیگا کہ شادی والا گھر ہیگا، سو معاملات ہوندے نیں انسان دے۔ اچھا میری بھین، توں ہن مینوں اللہ میاں دی گاں سدنی، مینوں توں بھین نہیں سمجھنی، تاں مینوں سدھی توں گل نہیں دسنی۔ بھین تینوں میں سمجھنی ہیگی آں، ٹھیک اے نا؟ کوئی بھین دے حق نال میں تینوں کوئی کم کہواں نا تے توں اگوں کردی کوئی نہیں، کیونکہ توں تاں چوڑی ہو کے منجے تے صرف سکھیا ہویا بہنا۔ کم کار دی گل ہوندی پئی سی، جے توں کم کار کوئی کرنا اے تے مینوں دس، فیر میں تیرے نال کوئی ڈسکس کر لینی آں۔ اوئے ہوئے ہوئے، تسی آودی لڑائی بند کر دیو۔ او کوئی میرا وی سوچ لو، کیوں میری زندگی برباد کرو جے تے مینوں تباہ کیتی جاندے نیں او بڈھے دے نال او۔ ایہدے چ میرا کی قصور ہیگا عاشی؟ میں کنی کو واری کیہدا رولا پائی کھلوتیاں نیں؟ جی کچھ نہیں، بس ایہی کہ اوہ کہہ رہی سی کہ میں شلوار قمیض نہیں پانی، لہنگا کرتی پانی ہے۔ تے لہنگا کرتی پا لوے، نہیں شلوار قمیض پاندی۔ میرے توں پچھ لا، میں رنڈن آں، میرے توں پچھ لا۔ اوہ آہندی میں بڈھے نال نہیں پرنینی آں۔ اج تے مینوں سہرے گانے بنھ کے پرنیندے پئے او۔ آئے نی، میں تیرا کی لگنا؟ بھرا۔ تے مڑ میری منینی کہ تیری؟ بھرا، ویکھ تے سہی، میرے پیوواں بھجاواں، میں چوپی نوں پیا بکواس بند کر لے، میں تیرا برا نہیں سوچ رہیا۔ ایہناں نوں تے زبان مارن دی اونج ای عادت ہیگی اے۔ میں کہیا جی تسی پریشان نہ ہووو، میں آپ ای سنبھال لاں گی ایہناں نوں۔ توں ایہنوں سمجھان دی کوشش کر، ایندا دماغ خراب ہویا کھلوتا اے۔ او جیندے مگر توں لگی وانی، او بھکھ توں لیرو کھاندا واندا اے۔ اوئے اوندا منہ ویکھیا ای کیویں اے؟ سڑے وتاؤں رنگا۔ اوئے اوندے کول توں کی لینا اے؟ جتھے میں تیری شادی کراندا پیا، یقین جان، پوری زندگی بہہ کے کھاسیں تے مہارانی بنسیں۔ توں کی لینا بھکھاں جا کے؟ وے بھرا، میں انہاں زمیناں نوں کی کرنا جتھے مینوں میرا پیار تے میری خوشی نہ ملے؟ چوپی من لے 500-600 دیہاڑی کماندا، میں اوندے نال ای خوش ہاں، میں او زمیناں نہیں مینوں چاہیدیاں۔ نی میری گل سن، زمیناں نہیں چاہیدیاں، مڑ ای وڈا بھرا اے، او تینوں سمجھیندا پیا، تیرا فائدہ کردا، عزت نال تے کھاسیں پیسیں۔ آودی زبان بند کر لے، جنوں توں پسند کیتی کھڑی اوندی مزدوراں دی کانڈی ورگا منہ ہیگا۔ او کی لینے، بھکھ توں کوڑھا او ہے۔ رشتے دار انہاں دی انی تے نہیں چڑھدے۔ جے آ جاوے کوئی فون کر کے اسیں ملن آندے پئے، تے اوہنوں آہندے 2 کلو گڑ پھڑی لیا تے 4 کلو دودھ پھڑی لیا تے 1.5 کلو چاول پھڑی لیا، آپاں کھیر بنا کے کھاساں۔ اوہدے پرنی ہوں ہے۔ ایدے چودھریاں لے پرنی جا، چنگی رہسیں، میں تیرا برا نہیں سوچدا پیا۔ ساری زندگی تینوں پہلاں راج کرسیں۔ آ چگڑا گڈیاں جھوٹ سی، اوندے کول تے سائیکل ہی کوئی نہیں۔ تیرے راتی ڈھڈ پیڑ پے جاوے، تینوں بہا کے ڈاکٹر تے لے جاسی۔ ایتھوں برادری دے وچ مینوں گندیاں نہ کریں، نہیں تے میں تیرا بوتھا کوڑ دینا تھپیاں دے نال۔ کلی کلی توں اوہدی بھین ہیگی ایں، آخر او تیرا کیویں برا سوچ سکدا اے؟ اوئے اینوں سمجھ نہیں پئی آندی، اینوں پھڑ تے اندر لے جا۔ آ اٹھ۔ جھگڑا ماردیاں رہندیاں نٹھے ٹائم۔ لے، بیمار بکرے ورگی اوندی طبیعت ہے۔ او پھردا ہے، اوندی جان رڑی باندی ہے انہاں گٹیاں چ۔ اج کل مر جاسی، ساری زمین دا وارث جگا آپ ہوسی۔ وچ کالی گڈی دے بہہ تے گھمیا کردا آسن۔ آ جگا چوہدری آ گیا، آ جگا چوہدری آ گیا۔ آ بال ویکھ لے جیہڑے آن کوئی دو چار مہمان انہاں دے، بال ساڈے بوہے کٹی تے پھردے۔ اوئے ہوئے، ہن پتہ کراں ترکونیاں دا، آ جیہڑے نائی آ گئے، انہاں دے سر ایں ہن جویں پیٹھے ہن۔ آہا، سوانی توں بغیر وی کوئی کھاتا نہیں۔ ہک ماں ہائی غریبنی، او وی ہو گئی کلے چوپی نوں چھڈ کے۔ عیشی نال کرنا ہاں پیار۔ اللہ کرسی تے اوندے نال ہن چار کو دن ٹھہر کے ویاہ کروا کے مڑ اونوں آہنا چل دوویں چل جا کے نہر تے کپڑے دھوویے، ہیں؟ ہو ہی جانی ہے۔ کوئی نہیں، دعا شعا روز کری دی ہے بھئی کس دن تاں ہو ہی جانی عیشی نال شادی۔ میں تاں اوندے نال اینی محبت کرنا، اینی محبت کرنا، روز اتھے نہر تے آ کے بہنا بھئی کدی مینوں ٹکر پوے۔ آہا۔ آ بیلے چوپی۔ اوئے ہاں۔ آ نہر بیٹھا کپڑے دھوتی جانا ہے۔ ہور کتھے دھوواں؟ گندے کھالے تے؟ کیہڑی گل ہے، جلدی دس۔ توں ہالی اتھے ہو جا، میں تینوں دسنا۔ پہلے میریاں شئیاں پھڑ۔ ساورا پھڑا، پھڑا۔ اوئے۔ او پھٹے منہ ہوئی، آ لتر ہن مار۔ آ بٹیریا، کیوں لتر ماردا پیا غریب بندے نوں؟ جیہڑی گل ہے او دس۔ ہالی توں 200 روٹیاں توں لتر کھاسیں۔ او ابے کیا رڑھ جانا، رڑھ جاسیں۔ اتھے بہہ۔ جیہڑی تیری منگیتر ہے نا۔ ہاں، اچھا۔ او اگاں پرنیندی پئی ہے۔ او ایڈی منحوس خبر سنائی ہے بٹیریا، وچو۔ او وچو، کیہڑی خبر آ سنائی ہے، میرا دل چری گیا ہے۔ اے اوندی شادی ہوندی پئی ہے۔ جے اج شامی توں پہلے پہلے اپڑ جاویں تے تیری کوئی گل بن جاسی، نہیں تے توں ویہلا ہے۔ اوئے گل ہے، تے مڑ بٹیریا اورا ہتھ نہ پا۔ آ جا۔ آ جا، آ جا۔ اورا، اے کپڑے کپڑے مڑ چا لیساں، ٹور پا لے، اودوں ہو آئیے۔ صدقے۔ آ دیگاں پئے پکدیاں نیں۔ او۔ ہاں جی۔ او کونی بلا آ۔ ہاں۔ ایتھے دیگاں پکاون آئے اے، سمن آئے نیں، اینوں کی کیتا ای؟ جتھے جانے آں، توں میری بے عزتی کرائینا، میری کیڈی عزت اے؟ ننھا نائی، ننھا نائی۔ جیہڑے تیرے جھنڈے گڈے ہوئے، او مینوں پتہ اے۔ ابا، ساری رات میرے کول توں دیگاں پکوائیاں تے آپ ستا مرا رہیا۔ ایہنے جو ساری رات دیگاں پکائیاں، اینوں نال کیوں لایا؟ بھئی دو جنے آس اور شام نوں آس، اسی دو پیو پتر کردے رہے۔ جگا، سانوں دو نائیاں دے پیسے دے دے۔ اوئے ابا، او وصل کونی ویکھیا نی۔ اوئے ابا ویکھیا نہ ویکھیا، میں ویکھی کھڑوتا۔ آ ویہندا پیا وصلاں دا کی حال ہویا پیا۔ بھلا پرانا نائی کیہڑا اے؟ توں۔ تے مینوں پتہ اے میں کھانا ٹیسٹی بنانا۔ تے جے وصل براؤن نہ کرو، براؤن، مثلاً سڑن دے قریب، تے وصل جیہڑے نا، او سمائل مار دین۔ تیری برات والے آکھسن، نائی کچی برانی بنائی اے۔ توں چپ کر جا، ہاتھی دے بچے آ کے براؤن نہ بنن، او تاں شاہ کالے ہوئے پئے۔ اوئے، ایہی تے گل اے۔ نائی میں آں یا توں؟ او نائی تاں توں اے، مینوں کیوں یاب نوں پائی کھلوتا اے، میرا تاں نہ نقصان کرو۔ او چوہدری دی برات اے، اوندے نال بندے آنے کوئی ست اٹھ، زیادہ بندے میں نہیں منگوائے۔ تے او وی آ سڑیا ہویا کھانا کھاسن تاں کی جا تے آکھسن میری بہن نوں۔ اے توں ٹینشن نہ لے، تینوں کوئی براتی گلہ کرے تے میرے نہیں، ایہدے سر چ ست لتر مارنے نیں۔ میری گل سن لے، کھرچنیاں دے سر والیا، تہاڈا میں بڑا برا حال کرساں جے میرا نقصان ہو گیا تاں۔ بہرحال میں تہاڈیاں زیادیاں گلاں کوئی نہیں سننیاں۔ مینوں ادھے گھنٹے دے وچ وچ بریانی چاہیدی۔ اے آ، میں کدھروں لے آیا نائی؟ او ڈنگراں دیاں تلیاں دے اُتے سٹ سٹ تے تسی مصالحہ سارا چٹی جاندے رہے تے بریانی دے کی رہ جاسی؟ ابا، آ تھوڑا لون چیک کریں، مینوں تھوڑا زیادہ لگدا پیا اے۔ نہیں آ زیادہ چبالا۔ جاؤ جی، تہانوں دیگ پکی ہوئی چاہیدی بریانی۔ پکی ہوئی چاہیدی اے تے آ جدوں آوے نا چوہدری مہمان تے ایندے نال نہ پکاویا تے نہ پاویا بریانی، ہور چمچہ لے لویا۔ چلو ٹھیک اے۔ اوئے ابا، ابا، ابا۔ اوہدے سامنے بھونکی جانا ایں، بھئی نمک مینوں گھٹ لگدا تے تیز لگدا، چبالا۔ اور کر، جاؤ چبا جا۔ نہیں ابا، توں جا اوندے نال، میں نال جا، میں ہنے آیا، دو سگرٹاں لئی آ۔ جا لے۔ چنگا اے۔ او کتھے باہونا ای جگیا؟ او میاں، تہاڈے واسطے ٹینٹ لگے کھلوتے ہن، سٹیج سجیا کھلوتا اے، کرسیاں آئیاں پئیاں نیں، اوتھے باہنا، ہور تہانوں گلی چ باہونا؟ جگیا۔ ہاں؟ اینوں بہن دیندا پیا؟ ایہو ہی توری دے منہ والا۔ او خدا دے بندیا، اوہدی عمر ویکھ تے ایہدی۔ بھاویں میں نائی ہاں، لیکن غیرت میرے چ کٹ تے بھری ہوئی۔ او بہا مڑ جتھے بہاونا، جے جھمر کھیڈنی تے کسے پاسے چھاں تے کھیڈو۔ تے چل آ جاؤ، اوتھے کھیڈ لینے آں۔ عالم بھائی، آ جا۔ اک منٹ بھائی، ہن بند کر دیو۔ ہن ایس ٹائم میرا ہون والا بھنوئیا صاحب چودھری، ایندے دو کو پیر ویکھساں بھئی میرا بھنوئیا ہون والا کیویں نچدا اے۔ آؤ نا چودھری صاحب، دو کو پیر مارو نا۔ چل۔ آ جا۔ چلو بھائی۔ بہہ جاؤ تے پانی شانی پواؤ تے روٹی کھواؤ۔ اساں جان جلدی، اساں جاونا وی اے۔ او ٹھیک اے جناب، پانی وی پوانے آں تے روٹی وی کھوانے آں تے اس بعد نکاح وی کرانے آں۔ جلدی نال میرا بھرا روٹیاں دا بندوبست کرو۔ آ ہنے کر دینے۔ او راجہ صاحب۔ ہاں جی۔ توں بھجیا جا، روٹی دا بندوبست کر۔ حاضر۔ لوا لوا روٹی۔ توں اندر لگا جا۔ ہاں جی۔ ٹھنڈا ٹب پانی دا بھریا پیا ای۔ ہاں، ہاں۔ اوتھوں جگ بھر کے لے آ تے ساریاں نوں پوا۔ تے سٹیل دا جگ نہیں چاونا، چھڑپتی دے اُتے پیا ای ایہو جیہا شیشے دا جگ۔ ہاں۔ اوہنوں بھر کے لے آ۔ ٹھیک ہو گیا جی۔ جلدی کر، جلدی۔ سرکار بیٹھو۔ ہاں، بابا جی، بابا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ گرمی تاں نہیں لگ رہی آ؟ ویکھ لے باہر چنگی بھلی ہوا گھلی پئی۔ نہیں لگ رہی، بہتر اے اندر نالوں۔ عذاب خانہ بتی نے وی اج ہی جانا سی۔ میری گل سن نی بھین میری بخت والی، اینوں سمجھا کے رکھیں، ہن نہ لتری مارے کوئی۔ سمجھا دتا، توں اوہدی ماں نہ بن۔ السلام علیکم۔ میری دھی، تیری اللہ قسمت کھول دتی اے۔ تیری عمر دا ہی اے لاڑا، میں ویکھ آیا۔ چاچا، کدھرے تیری مت تے نہیں وج گئی؟ ہاں۔ میں جگے دی سوانی ہیگی آں، جگے دی بھین دی شادی ہیگی۔ اچھا، اچھا، مڑ آ ہوسی۔ آ، ہاں۔ آ، آ، کڑی آ۔ آ کڑی اے۔ توبہ میرے اللہ، توبہ، توبہ میرے مولا، معاف کریں۔ ہائے میری دھی، اے اکھیں تے جگے دیاں نہیں خراب، او بڈھا بندہ اے، ایڈا لما نک سو تے چھوہر دی اکھیں چ بھائی رکھسی۔ اے چھوہر دی تے عمر 18، 19 سال اے، تے اوہدی تے مینوں لگدا میرے توں ہی وڈا اے۔ تے تساں ویکھ سوچ تے نہیں شادی کیتی؟ چاچا، توں میرے پیوواں دی جگہ تے، میں تینوں بھلا کیوں لتر ماراں؟ نالے میں مجبور ہاں، میں کچھ نہیں کر سکدی۔ جگے دیاں تے جگا ہی جانے۔ مجبور ہاں؟ ایہہ کیہڑی مجبوری اے؟ تہانوں موت پئی کھڑی، بڈھے خسرو نال تساں شادی کردے پئے نے۔ خوبصورت کڑی اے، ایہدے ہم عمر چ گلو تاں ساڈے گھر فنا ہو گئے۔ او نہیں ویندے نے جی ہم عمر اے۔ ہیں؟ جتھے آیا بلادری اے، بلادری، رشتہ منڈ دیندے نے۔ بعد وچ کی ہوندا؟ 6 مہینے بعد طلاق ہو جاندی اے۔ او پہلے تہانوں موت پوے آ تے این وکھا لو آ لاڑا۔ کی ہوندا اے؟ باہر اساں بازار جانے شاپنگ کرن، ساریاں دکاناں ساڈیاں دھیاں بھیناں نوں ویندے نے کہ نہیں ویندے؟ چاچا، مگر جگے دے خاندان چ ایہہ رواج نہیں ہیگا کہ پہلے کڑی دا دولہا ویکھنا۔ چاچا، توں میری کوئی ہیلپ کر دے آ، بھرجائی میری نے بڑی کوشش کیتی، بھرا میرا نہیں مندا پیا، تے اگر زیادہ کوشش کردی آں تاں آپ دا گھر اجڑ جاندا۔ تے میں اونوں چوپی نوں پیار کرنی آں چاچا، میں اوندے بغیر نہیں رہ سکدی۔ میں او باجی، ویکھ لا، آ تینوں تاں ساریاں گلاں دا پتہ آ۔ جیہڑی خبر مینوں لبھی اے، کی ایہہ سچ اے؟ ایہہ تاں سچ ای اے، پر میں کر کی سکنی آں؟ جے میں تیری سناں تے مینوں طلاق ہوندی اے۔ او میری گل سنیں نا، بہہ جا چھورے، بہہ جا۔ آ کون اے؟ چوپی۔ چاچا، ایہہ اوہ چوپی تے اے جنوں میں پسند کرنی آں تے پیار کرنی آں۔ اچھا، توں وی اینوں پسند کرنا؟ ہاں جی۔ او مینوں آہندے نیں چاچا گنجا نائی ننھا۔ ایہہ ہن میرے تے بندوبست کر، چھڈ دے ساری گل دا۔ جیویں او خوبصورت، اوویں توں خوبصورت۔ اودھر جا تے ویکھ لے۔ او جیویں، میری گل سن، پرانا اوڈاں دا کھسا نہیں ہوندا، اوہدی اگوں ای نوک ٹیڈھی ہوئی ہوندی، کیوں؟ ٹھڈے وج وج تے۔ ائیں اوہدا نک اے، جیہڑے نال اے غریبنی دی شادی ہوندی پئی، مسکین شہزادی کڑی دی۔ ہن ایہہ میرے تے بندوبست اے۔ او توں کون اے نال؟ چاچا، توں اینوں چھڈ۔ او جیہڑی بوہے تے آ کے برات بیٹھی ہوئی اے، اسی اونوں کی آکھیے؟ نی میری دھی شہزادی، ایہہ آئے کون اے؟ چاچا، ایہہ میری بھین ہیگی اے، پر ہیگی وچاری بیوہ اے۔ اچھا، ایہہ ہے بیوہ، اینوں ایہدا پواؤ بھریوا، او لے جاوے مڑ ایہو مٹھا میوہ۔ ہاں جی۔ چاچا، توں اپنے کولوں فیصلہ کیتی بیٹھا ایں۔ ہاں۔ جے جگے نوں اس گل دا پتہ چل گیا نا، تے اوہنے میریاں بوٹیاں وی نہیں، نکا نکا قیمہ کر دینا اے۔ اونوں بلا لینے آں، تے توں جیہڑیاں گلاں مینوں سمجھانا پیا، توں اوہدے دماغ چ پا ہاں، ہو سکدا اے اونوں عقل آ جائے۔ میری گل سن میری دھی، توں ایں کر، اک واری جگے نوں کسے بہانے ایتھے سدا چا، میرا کم اے بازی پلٹ دینی، تے بازی وی ایسی پلٹساں، لوکی آکھسن بازی کسے پلٹی اے۔ میں ہن فیر آپ جاواں اونوں سدن واسطے؟ نہیں، آئے کون اے؟ ایہہ میرا دوست اے جی، نکا دوست۔ ایں کر، ایہدا ناں کی اے؟ بٹیرا۔ بٹیرا، میرا شہزادہ، ایویں جا جیویں وچوں نا فصلاں دے دانا لبھنا۔ جگے نوں آکھ، جٹی دی طبیعت خراب ہوئی کھڑی اے، ہو سکدا آخری ساہ تے ہووے، تے اورا بھج تے آ۔ شابا میرا پتر، شابا۔ نی آ کی پیا آہندا ای؟ او چپ کرو، مینوں بازی پلٹن دے۔ او چاچا، میری گل سن۔ ہیں؟ او توں جگے نوں سدواندا پیا، جگا تے میرے نال اگے ویر رکھیا ہویا۔ او مینوں ائیں ویہندا جیویں کتا سور نوں ویہندا اے۔ توں ایں کر، ہاں۔ جیویں نا دیدو نہیں ہیر دی منجی ہیٹھ وڑدا، ایویں سمجھ اج ہیر اتے بیٹھی اے تے دیدو منجی دے تھلے، توں منجی دے تھلے لک جاویں۔ ٹھیک اے۔ اوئے، اونوں کی ہو گیا میری شہزادی نوں؟ ایہہ تاں مینوں نہیں پتہ گا، کہ ویکھ لے۔ اوئے ہوئے، موقع کیہڑا تے طبیعت خراب ہو گئی۔ اب منجی تے بہہ کے میری طبیعت پچھ لو۔ او کچھ نہیں، اب میرے پیر تے نا ایویں کوئی سٹ لگی سی تے ایویں چکر جیہا آ گیا سی۔ اللہ خیر کرے، چکر آ گئے نیں۔ تے فیر بیٹھی کیوں اے؟ چل ڈاکٹر کول دوائی لے آنے آں۔ جی، دوائی دی تاں ہن ضرورت نہیں ہیگی۔ او میں نا کیلشی پی لئی ہیگی اک گلاس، ہن واہوا طبیعت ہیگی۔ تے ایہہ چاچا ننا آیا سی، او کہہ رہیا سی کہ پتر، میں جگے نال کوئی ضروری گل کرنی اے، ایہناں دی گل تے سن لو۔ ایندی میں کی سناں، ایہناں نوں منگن پنن توں سوا ہور کوئی گل آندی اے؟ او من جاویں او سور دے بچیا، جے توں من گیا تے اج رات میری سہاگ رات ہوسی، جے نہ منا تے مڑ اج رات قبر وچ ہوسی۔ ایہہ گُر گُر کس چیز دی اے؟ ایہہ گُر گُر، کیہڑی گُر گُر؟ او برات بیٹھی ہوئی اے، او آوازاں ووزاں اوہناں دیاں آندیاں پئیاں جی، برات والا گھر اے۔ ہاں، ایہہ گل اے۔ تے ایندی میں کی سناں بھائی؟ ایہنے زیادہ زیادہ ایہہ ای کہنا، کوئی 2000 روپیہ دے، کوئی جوڑا پنیاں دا دے۔ او کیوں اے؟ او بے ٹکڑے دے سر والا، تینوں میں آکھاں نال پانی پوا تے توں ایتھے آ فیملی چ کھلوتا ہویا۔ کم، کم، کم۔ اساں کمی، اساں کم ساری زندگی کرنا۔ لیکن میری اک گل سن لے میرا پتر جگیا، میں ایسا سوچی کھڑا تیرا فائدہ آؤن آلیاں نسلاں وی تیریاں یاد رکھسن۔ تے اورا ہک منٹ میری گل سن لے، اساں وی دھیاں بھیناں آلے آں، اساں بھیناں وی پرنائیاں، دھیاں وی پرنائیاں۔ لیکن میری ایہہ گل خصوصیت اے، سن لے۔ او جیہڑی منجی پیڑھی دینی اے تے ساریاں چ دس چا، میں ہن تیری گل سنن آواں کری۔ ہک منٹ، ایدھر سائیڈ تے آ جا۔ وڈیرا بندہ ہیگا، جے تہانوں کہندا پیا تے 1 منٹ اوہدی گل سن لو۔ ویکھ لینا سن کے وی۔ آ جی۔ وے ہاتھ بلے طرح نا ایتھے ہی ستھا رویں، باہر نہ نکلیں، نہیں تے ہڈیاں دا نا سرمہ بن جائے گا۔ میں چپ آں۔ چپ، سن لئی جٹی کی کہہ رہی ہے۔ سن لے۔ اوئے ہن لیا کے دھپ تے کھڑوا دتا ای، ہن بولدا کیوں نہیں پیا؟ میرا بولن تے دل نہیں کردا پیا۔ توں جیہڑا بولنا ہے بول۔ بولدا میں ایہہ ہاں۔ ہاں۔ بھئی تیری بھین ایک خوبصورت نوجوان بچی ہے۔ ہاں۔ اوہ 70 سال دا بابا ہے۔ تے تیرا دماغ نہیں گھمدا بھئی اک میں بڈھے نوں بھین چا دیواں، میری بھین ساری زندگی جھولیاں چک تے مینوں بد دعاواں دیوے۔ ایہہ بد دعاواں توں بچ جا۔ میں رہن دینا، تہاڈے کول کوئی بیٹھی تے تسی چا دیو تے رولا مک جاسی۔ اوہو، میرے کول بیٹھی ہوندی نا، میں نیول نوں مڑ وی نہیں دیندا، تے بھاویں میں فوت ہو جاواں۔ اوئے، او امیر بندہ ہے، اوندی 50 کلے بھوئیں ہے، میں تے او ہڑپ کرن دے چکراں چ آں۔ کی اس زمین تیری بھین دے ناں لواونی ہے؟ تے ہور، ایویں اونوں میں دینا، ایویں تینوں منگیاں کوئی کالاں دی روٹی نہ دیوے۔ میری مڑ گل سن غور نال، جیہڑی تیری سالی بیٹھی ہے، میں بازی پلٹ نہ دیواں؟ ہیں؟ ہیٹھاں سر کریں۔ گل تاں توں بڑی سوہنی کیتی ہے، لیکن چرخے دے سر والیا، ایویں اوہنے زمین نہیں دینی ہے۔ شاباش اے، نکاح پہلے دلہے دی روسین ہوندے نیں، مڑ دلہن دی روندے نیں۔ ہاں، ہاں۔ او کیہڑا پڑھیا لکھیا MBBS doctor, صرف پیو دادے دی جائیداد ہے، اونج تے ایہو جہے نوں کوئی راہ توں نہ لنگھن دیوے۔ ٹھیک ہے نا؟ پہلے اودے لکھ پڑھ کرا لا، زمین ناں کرا لا، پورا کم اودوں فٹ کر لا۔ ہٹ تے چپ کر، تینوں ڈولی چ پا تے دے دیساں۔ اگاں وجو جانے تے سور جانے نا، آپاں نوں کیہڑی پریشانی ہے؟ لیکن جے ایہہ کم دیویں نا کر۔ ہاں۔ یقین جان، 50 کلیاں دے وچوں 5 کلے میں تیرے ناویں لوا دیساں تے بھین وی بچ جاسی تے میری رنڈن بیٹھی ہے سالی، اوندا وی گھر بن جاسی۔ آئے کم میں تینوں کروا دینا اور ہنے کرا دینا۔ شاباش، شاباش، ایہہ کم کروا، چل۔ چل مڑ۔ اے چاچا۔ ہاں جی۔ جگہ من گیا؟ بس۔ مننا نہ مننا، تینوں کوئی مسئلہ ہے؟ مینوں مسئلہ ہے۔ کیہڑا؟ اج میں بولاں گی تے توں سنیں گا۔ سنا۔ فیر سن۔ چلو۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ہاں، ہاں۔ میری بہن۔ جی۔ پرانے پیپے طرح منہ تے وٹ نہ پا۔ میں اک فیصلہ ہور کر لیا۔ کی بھائی جان؟ او میں تینوں دسنا۔ سالی، سر اگاں کر۔ توں وی میری بہن ہے۔ سالیاں وی بہناں ہوندیاں۔ ہاں۔ جے کوئی بھائی جان سمجھے تاں۔ میں تاں تینوں بھرا ہی سمجھیا ہے، میں کدوں تینوں نہیں سمجھی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن میں بھرا بن کے فیصلہ کروں گا، توں قبول کر۔ دسو بھرا۔ آ میری بہن ہے کواری۔ اچھا۔ ایندے واسطے تے رشتے ہور وی لبھ جاسن۔ ہاں۔ میں ایہہ فیصلہ کیتا ہے بھئی جیہڑا چوہدری ہے، ہاں، بھوئیں بھانڈے والا، ہیں؟ نالے توں بیوہ ہے۔ تیری شادی کر دینے آں اودے، ساری زندگی سکون مانیں موجاں، تیرے اگے پچھے نوکرانیاں ہوسن، توں چودھرانی بن کے رہسیں۔ میری قسمت ماڑی، میرا سائیں مر گیا، مینوں ہن توں بیوہ تاں نہ۔ نہیں، ہن تاں توں بیوہ نہیں۔ نہ رو، تینوں لے کے دیندا پیا اے، ایڈی لمبی تری آ۔ ایہہ دکھ دے آنسو نہیں، خوشی دے آنسو نیں۔ چلو کوئی نہیں، کوئی نہیں۔ تسی دوویں بہناں نیں، اک دوجے دے جذبات نوں سمجھدیاں نیں۔ ہن تسی ایتھے رہو تے اسی اگلی گھانی دے۔ نہیں۔ تے چوپی؟ او چوپی نوں سد لینے آں، پہلے اگلا تاں نبیڑ آواں۔ سدنا کی ہے جی؟ میں تینوں ہنے سد دینا۔ ہاں، سد۔ کی تے؟ فون کروں نے؟ آ لے۔ آ چوپی کھڑ۔ لکھ دیاں لعنتاں نیں، منجی ہیٹھ وڑیا پیا جو کتا جٹاں دی کھرلی ہیٹھ وڑیا پیا ہوندا۔ تیر پھٹے منہ، نکل نی ہار قربان۔ شاباش۔ تیاری کر۔ اٹھی آ جی، اٹھی۔ چلو۔ ادھر جا۔ ہاں۔ ادھر جا۔ توں وی تیاری کر بہن۔ آ جاندے نیں۔ او نائی مینے میاں گیا ہاں۔ ہاں۔ تے او آکھیا توں چل، میں پلیٹاں شلیٹاں لے کے مگر آندا پیا، توں ایڈا ذلیل، بچے میرے بھکھے پے گئے۔ ساری برات بھکھی بیٹھی ہے، چل بہہ جا، آ جاندا مڑ، کی کریے یار۔ تینوں نہیں پتہ نائی گندے ہیگے نیں، توں جا کے اوتھے کھڑو گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بس کھانا کھونا جی تیار ہے تقریباً۔ ادھر سائیڈ تے۔ آ، آ۔ اچھا جی، آ پہلے نا، ہاں۔ آ جیہڑی ہوندی نا فارملٹی، ہاں۔ ایہہ آپاں پوری کر لئیے۔ جی، جی۔ ایہہ ایتھے سائن کردے جاؤ جی۔ آ پہلے صفحے تے سائن کرو۔ او ہو گیا۔ اچھا، تے جوں ہی نماز پڑھ تے مولوی صاحب آندے نیں، ہاں۔ تے آپاں نکاح کرا دیں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ اوئے آ جا، آ جا، آ جا۔ بٹیرے ہور اپنا پا۔ اوئے ہن جلدی کر لا نا، بند کر، بند۔ جلدی کر۔ میتھوں نہیں دیندا، توں ہی دے۔ میں دے لینا بٹن۔ اوئے اج تاں اللہ سنی اے، اوئے اوئے اس ٹنڈے دا اللہ بھلا کرے، جن نے میری گل چا بنائی۔ چار بیلی وی نہ سد لئیے؟ بیلیاں نوں گولی مار، او نہ ہووے مڑ وگڑ جاوے کم، آ جا۔ چل۔ کھولو، کھولو، کھولو۔ چل، چل، آ جا۔ لایا، لایا، لایا۔ او تے گئے بھاگ گئے۔ ہن آپاں دا حساب کریے۔ بس، تیرا کم ختم۔ ختم نہیں، مینوں حصہ پورا دینے تے میں ہن آ برات جاندی پئی، میں پیدل وچوں پوساں تے اگوں جا ٹھلساں۔ نہ۔ ہاں۔ 5 کلے یار نوں بھوئیں دے آکھے۔ ہاں۔ پنج تیرے نیں، 45 میرے۔ ہاں، ہاں۔ اے تیرے مل جانے۔ ہن توں بعد منہ دے اُتے پٹی لا لے، نہیں تے 5 کلے تیرے چلے جانے نیں۔ ٹھیک ہے۔ آ، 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 ویکھ ہوندا۔ پد کھچی، ساڈا شریف جٹی۔ پاگل ہے، پتہ ہی کیڈا اوکھیا چکر دتا ہے۔ آ لے۔ جا۔ ہن جی سانوں اجازتاں نیں۔ اجازتاں، جا، جا۔ جاؤ، جاؤ۔ ایہو جے بھین ہر نوں دے دے، ملی وی نہیں جاندی۔ ہاں؟ چل آ جا، ہسو نا، آپاں چلیے اندر۔ تسی جاؤ جی، تسی ہن اندر کی جا تے لڈو کھاؤ گے۔ اوہو، مینوں کوئی تھوڑے بہتے لا، میں پچ پچ کراں، کراں۔ ہک، دو، تن لاتے نیں، ہن جا۔ اوئے نہ لا، مال لا، مال، پیسے۔ چل آ جا، توں وی آ جا پیسے۔ اندر بتی کوئی نہیں، اوتھے چل توں۔ چل آ جا، توں بیٹھ۔ لے وی شہزادی، بڑے وقتاں نال تے بڑا نقصان کھا تے تینوں میں پرنا کے لے آندا ہے۔ اپنی ساری زمین جائیداد تیرے ناں لا چھڈی ہے۔ 50 کلہ زمین آہی، تیرے ناں کر چھڈی۔ خرچہ وی تیرے ناں لکھ کے دے چھڈا، بلکہ اے وی لکھ کے دے چھڈا، تینوں میں تنگ کراں، طلاق دیواں تے 5 لکھ تے ڈنڈ وی لکھ کے دے چھڈی ہے۔ ہن میں گنڈ چگنا۔ بسم اللہ۔ ہاں؟ توں کون ہے؟ میں تاں عاشی نال شادی کیتی ہے، تے توں کون ہے؟ جیہڑی اے زمین جائیداد او گئی۔ زمین گئی تے میں تینوں کیوں رکھاں؟ توں مینوں نہیں نا رکھنا، توں میرے توں وی گیوں۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔